واسطے گیا اللہ ذل جلال دی قسم دروازہ کھڑکایا تے اوپروں آئے نے ان موبائل تے تقریر لائیے صبر دے موضوع تے میرے امیرہ میں پسرور دے اندر بیان کیتا ازمائشاں تے صبر کرنا استقامت اختیار کرنا پریشان نہ ہونا اندنے کاری صاحب اسی بیٹھے صاحب جو میں تو پہلے اندنے کاری صاحب جدوں دا میں بیمار ہویا انج لگدا سی جویں گھر آنا نصیب نہیں ہوئے گا کاری صاحب میں ادوں دا تہاڈا یہ بیان سن رہا صبر والا بڑا حوصلہ مل جاندا وے ازمائشاں بندے دی زندگی دے اندر آئی جایا کر دیا نے میرے امیرا اللہ نے مرد بنایا وے کدی غم زدہ تے پریشان نہ ہویا رے میرے امیرا جدوں میں حالات جدے آ جاون اللہ دے زیادہ قریب ہو جایا کر اللہ اپنے بندے نو زماندا وے فرمایا جدوں اللہ تھگیاں دے نے اللہ زمائش کریا کر دینے جدوں بیماریاں ہوندیاں نے اللہ زمائش کر دینے میرا بندہ کتے ڈول داتے نہیں کتے میرا در تے نہیں چھڑ جاؤ میرے امیرہ توجہ جڑا بندہ اللہ دی زمائش تے پورا اتر جاندا وے اپنی زبان تو کہندا اللہ جس حال دے اندر تو رکھے ہے اللہ میں تیرے تیرا دیا میرے امیرہ اللہ اولاد نہ دے تے آکھیا کر اللہ میں تیرے تیرا دیا میرے امیراج آٹا جڑا وے لین دے اندر لگ کے لینا پہرے آوے کدی شکوا نہ کری اللہ دی ذاتا میرے امیرہ توجہ کرنا درہ جو نوجوان نکلے آوے پیرام دے اندر جرتی کوئی نے تھے آسمان نوال چیرا اٹھایا اندہ اللہ سونے اللہ میں تیری عبادت کرنا اللہ میں اتنا بڑا عالم دین اللہ دنیا عزت کر دیے میرے پیرام دے تھلے جتی کوئی نے تھوڑا دیا اگے گیا تے بیکھیا کیے ایک مدور جو سڑک تے رولدہ ہویا نظر آیا جدے پیر کوئی نہیں تے اللہ دے سامنے ڈگ پیا اندہ اللہ سونیا تیرا شکر جے جتی نہیں تے ترن واسطے پیر عطا فرما دیتے نے میرے امیرہ کدی ازمیر شیطان دے بہکاوے اندر نہ آویں کدی ازمیر شاوے اے سمندری دے ہاسپٹلاں دے چکر لاویں میرے امیرہ بڑیاں بڑیاں شانہ والے بڑیاں بڑیاں دولتاں والے شفاواں نو ترس دینے میرے امیرہ کی ملدا جڑا صبر کر دے حکیم لقمان دی گل اندر اے نصیحت اپنے پلے بن کے لے جاویں میرے پیغمبر بیٹھے نے اے کون والا آیا اے کون ہے میرے پیغمبر دے غلاماں دا غلام حضرت ابو طلحہ سب کہہ دے رضی اللہ تعالی عنہ میرے نبی دے کول آئے نے میرے امیرہ کے بیٹھے نے میرے سونے فدا کا امی و ابی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نالے آنسو بہارے نے نالے آمدے نے اے میرے سونے آج کئی سال گزر گئے میں کر دے اندر زندگی پیا گزارنا اللہ دے پیغمبر اللہ پاک نے اولاد والی نعمت تو محروم کر دیتا وے اللہ دے نبی میری اولاد نے میری بیوی ساری ساری رات روندی رہندی ہے میرے امیرہ جگان دے پیر رب دے حبیب علیہ السلام کو کسے دا غم کسے دا دکھ میرے نبی کو برداشت نہیں ہوندا وہ نبیوں میں رحمت لقب پانے والا مراد غریبوں کی بھرلانے والا وہ اپنے پرائے کا غم کھانے والا مصیبت میں لوگوں کے کام آنے والا میرے امیرہ جگان دے پیر نے ہتھاں نو اٹھایا آکھیا میرے بادشاہ اللہ میں تیرا نبی ہتھاں نو اٹھا رہا اولاد دین والا اللہ تو کلا میں میرے امیرہ دنیا والے آنے جدوں دا رب دا بوا چھڑے آوے اللہ نے دنیا اندر تھگیاں دے اندر مبتلا کر دیتا وے ہو کے انسان تو تے پل وچ پہ گیا چھڈ کے خدا نو تو مویا جوگا رہ گیا او پیدا کیتا جنے اونوں دتا ہی پلا
توجہ کرنا ذرا جن پیدا کیتا انہوں بھول گیا وے میرے امیرا میرے پیغمبر نے اج ہتھاں نوں اٹھایا آکھیا میرے بادشاہ ابو طلحہ دی بیوی دی پچھلی رات دے اندر اللہ رحمتاں کر دے اللہ پچھلی رات دے اندر برکت کر دے اللہ پچھلی رات دے اندر اپنی رحمتاں دا نزول کر دے میرے امیرا اللہ نے میرے نبی دی دعا نو قبول فرمایا وے برکت ام القرآن در آنے والو آخری گل میں تیرے دل و دماغ دیاں تختیاں تے منقش کرنا چاہنا وا میرے امیرا میرے پیغمبر دی سلام دا غلام گیا وے اللہ پاک نے چند دنوں تو بعد اللہ نے امید لگا دیتی ہے اللہ نے آس لگا دیتی ہے میرے امیرا اللہ پاک نے چند مہینے سال گزرے آوے اللہ نے بیٹے جیسی نعمت نال مالا مال کر دیتا وے میں دعا کرنا اللہ میریاں ایسیاں بہناں فون کر کے روندیاں نے آدیاں نے حضرت جی دعا کرے آرے جے اس سال اللہ نے اولاد نہ دیتی تے میرا خامن کہندا میں تینوں طلاق دے دے مانگا تینوں میں کروں کٹ دے مانگا روندیاں ہویاں نظر آندیاں نے نانا میرا میر اختیار میرے مالک داوے کسے دی بیٹی نو اولاد دی وجہ تو کرونا کھڑ دینے میرے امیرا مظلوم دی دعا مظلوم دی بد دعا اللہ فوراں قبول کر لیں دینے میرے امیرا اللہ پاک نے چن جیا بیٹا ابو طلحہ نو عطا فرما دیتا وے محبتاں وکھریاں نے نالے پیار وکھرا نالے اپنے بیٹے دا بوسا لیں دینے تے نالے آسمانہ دے مالک دا شکریہ ادا کر رہے اللہ بیٹا عطا فرمایا میرے امیرا چند دن گزرے نے حضرت ابو طلحہ دا جڑا بیٹا بینا میرے امیرا عبداللہ نام رکھیا اس پیارے اپنے شہزادے دا جدو نام رکھیا حضرت عبداللہ تے بیٹا چند دنوں تو بعد بیمار ہو جاندا وے میرے امیرا پتہ ہی نہ جدو اولاد بیمار ہو جاوے تے ماں باپ نو چین نہیں آندا انہاں نو قرار نہیں آندا میرے امیرا کتے رب دے سامنے روندے نے کتے ڈاکٹراں دے سامنے روندے نے آندے ویکھو ساڈے لال نو دکھ آیا ساڈے لال نو پریشانی کی بن گئی ہے میرے امیرا توجہ کرنا ذرا ابو طلحہ نے ہتھاں تے اٹھایا اپنے شہزادے نو اٹھایا وے تے رب دے سامنے دعا کر رہے نے اللہ میرے پتر نو شفاواں دے دے میرے امیرا جنوں دن چڑھے آوے نا توجہ کرنا تے حضرت ابو طلحہ فرماندے نے فرمایا ام سلیم اپنی بیوی نو آکھیا میں کاروبار واسطے جا رہا ہاں دعا کریں اللہ تیرے پتر نو شفاواں دے دے میرے امیرا ماں باپ روندے رہ جاندے نے جدوں اولاداں بیمار ہو جاندیاں نے میرے امیرا ابو طلحہ چلے گئے نے جو ماں نے اپنے لالوں اپنے ہتھاں تے اٹھایا وے کدی لال دیاں اکھیاں بند ہوندیاں نے کدی بیٹے دیاں اکھیاں کھل دیاں نے میرے امیرا جدوں بیٹا بیمار ہووے نا ماں باپ دے پیراں تھلوں زمین نکل جاندی ہے رب دے سامنے رو کے کتے ماں کہندی ہے آندی ہے اللہ میرے لال دیاں تکلیفاں مینوں لا دے اللہ میرا پتر کنی تکلیف اندر ہوئے گا اللہ میرا لال کتنی ازمائش اندر ہوئے گا میرے امیرا ماں نے سامنے اپنے بیٹے نو لٹایا وے تے مصلے تے رب دے سامنے دعا کر دی رہی ہے اللہ میرے پتر نو شفا دے دے بیٹیاں بیندیاں اے دے لال دی روح پرواز کر جاندی ہے نا ابو طلحہ دا بیٹا فوت ہو جاندا وے میرے امیرا ماں نے سامنے ویکھیا جدوں بیٹے دیاں اکھیاں کھلیاں رہ گئیاں نے جدوں بیٹے دیاں اکھاں کھلیاں رہ گئیاں تے ماں کہندی ہے انا للہ و انا الیہ راجعون میرے امیرا پچھلے دنوں دے اندر جدوں ریلی نکلی کشمیر ریلی دے اندر میرے امیرا جنہاں دے جوان فوجی شہید ہوئے نے میرے امیرا پرسوں دی گل میں ویکھیا اسے دی بیوی اسے دی ماں ریلی دے اندر روندی ہوئی نظر آ رہی ہے میرے امیرا جنہاں دے جوان اس دنیا تو چلے جاندے نے ماں باپ تے بچے روندے رہ جاندے نے لیکن جان والے مڑ کے واپس
میں جمعے دیاں بابرکت کریاں نے میں دعا کرنا اللہ جڑے فوج دے اندر سرحداں تے لڑ رہے نے پاکستان دی خاطر پاکستان دی آن رہ جائے پاکستان دی شان رہ جاوے اللہ انہیں بھولا فوجی جواناں دیاں حفاظتاں فرماوے جڑے دنیا تو چلے گئے پاکستان دی خاطر اللہ انہاں دے درجات بلند فرما دے میرے امیرا فوج نہ ہوئے تے پاکستان تباہ و برباد ہو جاوے دعا کریا کر اللہ اس دھرتی نو سدا آن رکھے سدا شان رکھے میرے امیرا حضرت ابو طلحہ رضی اللہ تعالیٰ عنہ دی بیوی آنسو بہا رہی ہے تے نالے رو کے رب دے سامنے امی اللہ انا للہ و انا الیہ راجعون میرے امیرا اپنے بیٹے نو پکڑے آوے پچھلے کمرے دے اندر لٹا دین دیئے جدو شام دا ویلا ہویا میرا محلے دارا نو کہیں دیئے میرے خامن دے آن دا ٹائم ہو گیا وے میرے خامن رونا دسے آجے کٹھیا ٹوٹیا کم تو واپس آ رہے آوے میرے امیرا توجہ کرنا درہو جو بیٹھی اچانک سے اندر خیال آیا جامعہ بلال نے فرمایا جگان دے پیر فرمان دے نے جس بیوی نو پتہ لگ جا میرے شوہر دے آن دا ٹائم ہو گیا وے اپنا لباس اچھا پہن لوے اپنے خامن واسطے تیار ہو جاوے میرے امیرا ایک کمرے دے اندر بیٹے دا لاشا پہ آوے ماں دا دل زخمی ہویا وے ماں دا دل چیریا گیا لیکن نبی دی حدیث تے عمل کیتا میرے امیرا اچھا لباس پہنے آوے رام دا بیلام دروازہ کھڑکے آوے دروازہ کھولے آتے ویکھے آو حضرت سیدنا ابو طلحہ فرمان دے نے فرمایا